بکرا جناب آ گئی اے۔ ایہہ بٹھورا بیٹھا سی۔ بھکھ لگی ہوئی اے۔ ایہہ بھائی بھکھ لگی اے۔ جمعے خان، کھانا آ رہیا فیر۔ کھانا آ رہی اے تے آپاں کھاون واسطے حاضر کھڑے آں۔ کھانا جناب انٹر ہو رہی اے، تقریباً پچھلے موڑ کول اے۔ ہاں۔ کال ہوئی ہن ہوٹل والے نال، جیہڑا اوہناں دا ویٹر اے، اوہنے کہیا بھئی کھانا اتھوں بندہ لے کے نکلا اے تے کھانا ہنے آ جاندا تے حاضر اے بادشاہ۔ تے ایہہ جناب اسی کھانے آں، ایہہ جمعے خان اے۔ جی۔ تے تمام دوستاں نوں سلام ہو گیا جی۔ جی۔ تے امید کردے آں تمام ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال ہوسن۔ تے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل ساڈے نوں سبسکرائب کر لو۔ جی۔ تے عابد حسین ولاگ نوں۔ جی۔ تے جناب اسی بس ایہہ دکان وچ بیٹھے آں تے ایہہ جناب بھائی ساڈے نیں، ایہہ جناب عامر بھائی، تے اسی تیار آں جی، کھانا بس رستے چ نا بھائی جان۔ کھانا آ رہیا جناب، تے اوہ وت نا، اوہنوں آکھیا وی نا کوئی۔ او میرے واسطے ٹیوب برش لایا، میں ٹیوب برش کر لواں۔ کھانا آندا پیا۔ ہاں؟ جی، بوٹیاں سن، بوٹیاں، ایویں کراچ کراچ کر سکدا۔ اچھا۔ ہاں؟ او کھانے موبائل نوں۔ ہاں۔ او کھانے موبائل نوں۔ پھلکے آندے پئے، پھلکے توڑیسوں، پھلکے توڑیسوں، بسم اللہ پڑھ تے کم نوں پے لیساں، پے لیساں۔ ہاں؟ چلو فیر آندا تے فیر اگے کر لینے آں۔ ولاگ نال جڑے رہو۔ ویکھائینے کیویں ہک روٹی کھاندا اے یا پنج روٹیاں کھاندا اے۔ جڑے رہو۔ بکرا جناب آ گئی اے۔ ایہہ بٹھورا بیٹھا سی۔ بھکھ لگی ہوئی اے۔ ایہہ بھائی بھکھ لگی اے۔ ایہہ ویکھو نا، ویڈیو بناونی بھل گئے۔ ایہہ ویکھو سامنے ایڈا کالا کھاون نوں۔ تہانوں آکھیا نہیں؟ کھادی آ، کھادی آ۔ ہاں۔ چار روٹیاں۔